بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مالک ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات. محترم ساتھیو، اج دا یہ بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب حضرت مولانا قاری عبدالشکور برق صاحب، انہاں دی دعوت حاضری دا موقع ملدا ہے. دعا فرماؤ اللہ پاک انہاں ساتھیاں دی محنت نو اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے. اللہ دے گھر دے اندر آ کے بیٹھ جانا رب دا بہت بڑا انعام ہے. جنہ لوگاں نال رب پیار کردے نے، محبت دا اظہار کردے نے، اللہ انہاں نو اپنے گھر آؤن دی توفیق عطا فرما دیندے نے. آؤ ذرا چند ایک پیار محبت دیاں باتاں سماعت فرما لاؤ، اور میرے ذمے جو عنوان لگایا گیا ہے شہداء اسلام، جنہاں نے اپنی جاناں اللہ دے رستے دے اندر قربان کیتیاں، انہاں نے اپنے مال دی پرواہ نہ کیتی، اپنی اولاد دی پرواہ نہ کیتی، رب دے راہ دے اندر قربان کرن دی واری آئی. انہاں محبوب پیغمبر دے پیاریاں نے اپنی جاناں بھی اللہ دے رستے دے اندر قربان کر کے دکھا دیتیاں. آؤ میرے بھائی غور کریا کرو، او کتنی سعادت والی موت ہے. موت ہر حال دے اندر بندے نو آ کے رہنی ہے. امیر ہوئے
تامی موت آئے گی، وقت دا حکمران ہوئے، تختاں تے بین والا ہوئے، موت ایدے کولو چھٹکارا نہیں، جے غریب ویکھ لو موت پھر بھی آ کے روے گی، مرد عورت جیڑا وقت مقرر نے موت آ کے روے گی، موت نال ہمکنار ہونا پوے گا۔ او کنی سعادت والی موت ہے، او کنے بھاگاں والی موت ہے۔ موت دے اندر فرق تے بڑا ہے۔ ایک بندہ رب دا نام فرمان ہے، موت انہوں بھی آ جاندی ہے۔ ایک رب دا تابع دار ہے، نمازی بندہ ہے، اللہ دا عبادت گزار ہے، انہوں بھی موت آندی ہے۔ لیکن اے دے موت دے اندر فرق کنے جیڑے رب دے پیارے نے اللہ والے، جدو اینا وال موت دا پیغام آندہ ہے، موت دے فرشتے آ جاندے نے تے بڑا پیارا پیغام آکے سناندے نے۔ اللہ ذوالجلال نے رہندی دنیا تک لئی قرآن بنایا، اپنے محبوب پیغمبر علیہ السلام دی ذات محترم تے نازل فرما دیتا ہے۔ انداز بڑا ہی پیارا ہے، موت والے فرشتے آکے پیغام دے رہے نے، اللہ دا قرآن ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے، موت والے فرشتے پتہ کی آندے نے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اچھی کہہ دیو، جنہاں نو قرآن پیارے نہ کو زور ہور لا دیو۔ موت دعا کریا کرو، موت آ کے رہنی ہے ہر حال دے اندر ہے۔ اللہ موت آئے تے انج دی موت آئے، آپ ویکھ لو کنی پیاری موت ہے، کنی بھاگاں والی موت ہے۔ آن والے فرشتے کہہ رہے نے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ اے نفس مطمئنہ آنا ساڑھے والے عرش والا رب تیرے تے راضی ہے، تو اپنے مالک تے راضی ہے۔ اللہ ذوالجلال دے آن والے فرشتے جیڑے نے او جنت دے داخلے دا پیغام سنا رہے نے۔ ہے اے بھی موت ہے، ایک اے بھی موت نہ ہے، جدو اے موت دا پیغام آ جاندہ ہے۔ اللہ ذوالجلال دے رستے دے اندر بندہ لڑ دیا اپنا گلا کٹوا لیندہ ہے۔ عرشاں تو آواز آ رہی ہے، عرشاں تو پیارا پیغام آ رہے آئے، اے میرے پیارے بندے میرے راہ دے اندر اپنی جان قربان کردہ نظر آ رہے آئے۔ میں رب واللو پیارا پیغام وے، اجے تیرے گلے دے خون دا قطرہ ہے، زمین تے ڈگیا نہیں، میں تیری زندگی دے گناہانوں پہلا معاف فرما دیتا ہے۔ ایوی تے موت نے اللہ ذوالجلال فرما رہے نے، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ
وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ۔ ویکھ لو رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے او لوگ جڑے اپنی جانا اللہ دے راہ دے اندر قربان کر دیندے نے، جڑے جام شہادت نوش کر جان والے نے، انہاں نو مردیاں تصور نہ کرے آجے، بل احیاء او تے زندہ نے۔ ویکھ لو رب دا قرآن جے رب دا قرآن بل احیاء عند ربہم یرزقون۔ اس جگہ تے فرمایا ہے وَلَٰكِن لَا تَشْعُرُونَ۔ اونا دی زندگی دا تسی تصور ہی نہیں کر سکتے، شعور ہی نہیں رکھ دے۔ دنیا دی زندگی نہیں، اونا دی زندگی برزخ والی زندگی ہے۔ اور قرآن دا ایک اور مقام در سماعت فرما لو، اللہ ذوالجلال نے اونا لوگاں نال وعدے کر لینے، سودے کر لینے، کیڑی گل دے؟ اللہ ذوالجلال فرما رہنے ان اللہ اشترى من المؤمنین۔ ایک واری پھر کہہ دیو، ویکھ لو رب کنا پیارا سودا کر دے جے پہ۔ اللہ ذوالجلال فرما رہے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ اللہ ذوالجلال فرما رہے نے ان اللہ اشترى من المؤمنین، میں اپنے مومن بندیاں نال وعدے کر لینے، سودے کر لینے۔ کیڑی گل دا وعدہ رب کر دے نظر آ رہے نے؟ اللہ ذوالجلال فرما رہے نے انفسهم واموالهم، اپنی جانا میرے راہ دے اندر قربان کر دے وہ، اپنے مال میرے رستے دے اندر قربان کر دے وہ۔ جدو تسی اپنی جانا اپنے مال میرے راہ دے اندر قربان کر دے وہ گے، اے دے بدلے دے اندر میں رب وعدہ کردہ جا رہا میں بے ان لہم الجنہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ ذوالجلال فرما رہے بے ان لہم الجنہ، تواڈیاں جانا تے تواڈے مال لے کے، حالانکہ جان بھی میری عطا کیتی ہے، مال بھی میں رب دا عطا کیتا ہویا ہے، اے تسی دے دے وہ، میں رب توانو جنت دا حقدار بنا دیوانگا۔ سبحان اللہ سبحان اللہ۔ او جنت کتنی پیاری جنت ہوئے گے جس جنت دے اندر اللہ ذوالجلال نے اپنے پیارے انو داخل فرما دینا ہے، اور جس جنت دے اندر قرآن دا ایک اور مقام در سماعت فرما لو، اللہ ذوالجلال فرما رہے نے جنات عدن یدخلونہا، جنات عدن یدخلونہا
وَمَنْ صَلَحَ مِنْ آبَائِهِمْ وَأَزْوَاجِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَالْمَلَائِكَةُ يَدْخُلُونَ عَلَيْهِمْ مِنْ كُلِّ باب سلام علیکم سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ اللہ ذو الجلال فرما رہے ہیں کتنا پیارا قرآن تذکرہ کردہ نظر آ رہا ہے، جنات عدن یدخلونہا، او جنت عدن جیڑا ہے نا، جنت عدن ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے یارے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرما رہے ہیں جنت عدن، جنت دے اندر ایک بڑا پیارا محل ہے، ایک بڑا پیارا محل ہے جدے 500 دروازے نے، ہر دروازے تے حوراں کھڑیاں نظر آ رہیاں نے۔ اس جنت عدن دے اندر جناب فاروق اعظم کہہ رہے نے اللہ دے نبیاں نے جانا ہے، پھر صدیقہ نے جانا ہے، تے نالاں دے نے جیڑے اللہ دے راہ دے اندر اپنیاں جانا قربان کر دین والے، انہاں نے جنت عدن دے اندر داخل ہو جانا ہے، اور کلیاں نہیں ہونا۔ اللہ ذو الجلال فرما رہے ہیں وَمَنْ صَلَحَ مِنْ آبَائِهِمْ وَأَزْوَاجِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ، اس جنت اندر، جنت عدن دے اندر ویکھ لو ابا و اجداد نے بھی داخل ہو جانا ہے، انہاں دیاں بیویاں نے بھی تے انہاں دیاں اولاداں نے بھی داخل ہو جانا ہے، والملائکۃ یدخلون علیہم من کل باب سلام علیکم۔ اور جدو جنت دروازے تے جان گے نا ویکھ لو رب دا قرآن کہہ رہے آئے، رب دے مقرر کردہ جڑے فرشتے دربان کھلوتے نے نا آندے نے سلام علیکم سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ اے سلامیاں پیش کر دے نظر آ رہے نے، واہ نبی دیو پروانے ہو، واہ نبی دیو جان سارو، کیسا تُسا رب نال وعدے کر لینے جو رب نے کہہ دیتا ہے حشترائے من المؤمنین انفسہم و اموالہم بِأَنَّ لَهُمُ الجنہ، جنت مال دے دے وہ میں رب توانو جنت دا حقدار بنا دے منگائے۔ اور رب دا قرآن جدو نبی دے پروانے آنے سن لے آئے، ویکھ لو کنج اونا نے اپنی جانائیں اللہ دے رستے دے اندر لٹا دیتیاں نے، اپنی جانائیں اللہ دے راہ دے اندر قربان کر کے دکھا دیتیاں نے۔ ویکھ لو
کیسے پیارے آمینہ دے لال علیہ السلام دے پروانے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے جان سارے ایک نبی علیہ السلام دے بڑے ہی پیارے یار نے بڑے ہی پیارے ساتھی ہے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ بند کر دیتا جاندہ مکے والے آنے نے کمرے دے اندر بند کر دیتا ہے قید کر دیتا ہے اور دن اجے تھوڑا ہی گزر دینے مکے والے کہن لگے ساڑھے باپ دا قاتل ہے اے دا کھانا بند کر دیتا جائے اے دا پانی بند کر دیتا جائے اینا کملے آنو پتا نہیں ہے جیڑا یاری رب نال لا لیندہ ہے جیدے دل عرش والے رب نال جوڑ جایا کر دینے جنہ دلان دے اندر آمینہ دل آل دا پیارا جایا کر دینے عرشہ تو پیارا پیغام آرے آئے اے میرے نبی دے پیارے یارے پریشان ہو دیا لوڑا کوئی نہیں ہے اے دے اندر شاک کوئی نہیں ہے اونا نے کھانا بند کر دیتا ہے اے دے اندر شاک کوئی نہیں ہے اونا نے پانی بند کر دیتا ہے میں رب رب کا دا ہویا ہے میں جنت وچو تیرے لئی کھانے دا انتظام کر دے مانگا جیڑا رب والا ہو جاندہ ہے نا اوہ آؤنا رب والے بن کے ویکھیے تے سیے اپنے دلانو رب وال کر کے تے ویکھیے اللہ ذوالجلال دی قسم قصور والے ہو رب تے بڑائی مہربان ہے اللہ ذوالجلال فرمان دینے تو میرا بانتے سیے میں تیرا بن جامانگا من کانا للہ کان اللہ لہو جیڑا رب دا بن جاندہ رب او دا بن جاندہ ہے عرشاں تو آواز آ رہی ہے میں بے موسم پھلان دا انتظام کر دے مانگا ہے ادھر بھی بے موسم پھل آ رہا ہے ادھر جناب زکریہ علیہ السلام اے جناب خلو بی بی مریم کمرہ باندے دروازہ لا کے روشن دان کوئی نہیں ہے اندر جا سکتا کوئی نہیں ہے اندروں بار آ سکتا کوئی نہیں ہے تے جناب زکریہ آئے نا تے ویکے تے حیران رہ گئے پریشان ہو گئے کہہ لگے نی مریم چابی میرے کولے تو بار جا سکتی نہیں ہے باروں کوئی آ سکتا نہیں ہے تے اب بے موسم پھل جڑے کھانڈائی ہیں تیرے سامنے پینے جنہ پھلاندہ موسم ہی کوئی نہیں ہے دستے سینہ تینوں دین والا کون ہے ایک تو آئے نے تے واہ بی بی مریم میں تیرے ایمان تو صدقے جامعے آج دی ہندی نے وہ اندھی سرکارے تو اڈی تو فیل سب کو جا رہے ہیں اے تو اڈے صدقے خیر نہ لا رہے ہیں اوے خلونا بی بی مریم دا کیسا پیارا ایمان ہے آندیاں نے خالو جی پریشان نہ ہویا جے ہوا من اند اللہ اے آئے نے تے عرش والے رب والو آئے نے سبحان اللہ جیڑا رب بی بی مریم لئیے کھانے دا انتظام کر دیندہ ہے اور رب العالمین اپنے نبی دے پیارے یار لئی انتظام کردہ نظر آ رہے آئے چند دن گزرے نا کافر کہنے لگے پتا تے کرو ساڑھا قیدی قید خانے دے اندر بھکھا پیاسا ختم ہو گیا ہوئے گا سبحان اللہ اینا دی بی بی نے انج دروازے تے آئی دروازے دی چیز سراخ وچو وین دیئے نظر مار دیئے تے جا کے پتا کی آن دیئے کملے ہو تسی آکھے ہے سوچے ہے مر گیا ہوئے گا میں تے اپنے قیدی دے سامنے
او پھل تے میوے ویکھے آئیاں جنہاں دا موسم ہی کوئی نہیں۔ میں تے او ویکھے نے جیڑے مکے وچوں لبدے بھی نہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ کہنے لگے اچھا یہ گل ہے، اینوں باہر کڈیا جائے۔ کمرے چوں باہر لے آندا گیا، کہنے لگے خبیب گل چنگیا کلمہ چھڑ دے، نبی نالو پیار چھڑ دے، تے جنہ دے دلاں دے اندر پیار محبوب دا آد ہے او جان تے دے دیندہ پر پیچھے ہٹنا گوارا کردہ، پیچھے ہٹنا گوارا نہیں کردہ، اپنی جان تے دے دیندہ۔ کہنے لگے کملے ہو کنج دیاں گلاں کرن ڈائے ہو کہ محبوب نالو پیار چھڑ دے، کلمہ چھڑ دے، یہ نہیں ہو سکتا۔ کہنے لگے اچھا ایڈا ہی پیار کرنے والا ہے تے سولی واسطے تیار ہو جا۔ کہنے لگے گل ہی کوئی نہیں، مسئلہ ہی کوئی نہیں۔ ساڑھے رب نے وعدہ کیتا ہے اموالہم انفسہم و اموالہم بان لہم الجنہ، مال تے جانا تسی دے دے وہ جنت میں دے دے مانگا۔ اساں تے جنت لینا ہے، جنت جانا چاہنے ہیں، جان دی پرواہی کوئی نہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ سولی واسطے تیار ہو جاندے نے تے ایک کافر نہ کافر کہنے لگا خبیب آج تو سوچ دا ہوئے گا، آندہ ہوئے گا کہ میری جگہ تے محمد علیہ السلام ہوندے میں بچ جاندہ اپنے بیوی بچیاں دے اندر زندگی گزاردہ۔ جناب خبیب دیاں آنکھاں چو آنسو آگئے، کہنے لگے ہو کملے ہو کنج دیاں گلاں کر دے ہو، میں تے محبوب نال اینا پیار کرنا میں تے اینی گل بھی برداشت نہیں کردہ۔ نبی دے پیر مبارک دے اندر ایک معمولی جیا کنڈا چوب جائے، یہ دے بدلے اندر منو چھاڑ دیتا جائے، میں تے محبوب دی اینی تکلیف بھی گوارا نہیں کردہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ کہنے لگے اینا ہی پیار کرنے والا ہے پھر تیار ہو جا سولی واسطے۔ کہنے لگے گالی کوئی نہیں۔ جناب خبیب رضی اللہ تعالی عنہ انہوں کہنے لگے آخری ویلے نا تیری کوئی آرزو خواہش ہے وے انہوں پوریاں کیتا جاندہ ہے۔ سبحان اللہ۔ تے ساڑیاں آرزواں بڑیاں ہویا کر دیاں نے تے نبی دے پروانے دی جیڑی خواہش ہے نا کیسی پیاری خواہش ہے۔ کہنے لگے مکے والے ہو جدو دا کلمہ پڑھے ہے رب سامنے سجدے کردہ رہا میں، جاندیاں جاندیاں بھی رب سامنے سجدے دی لذت حاصل کرنا چاہنا میں۔ میرا دل کردہ میں جاندیاں جاندیاں 2 رکعتاں نماز پڑھ لواں، جدو رب قیامت والے دن اٹھائے گا رب پوچھے گا خبیب کی کردہ آئے ہیں تے میں جواب دیواں گا اللہ جدو تیرے کو لایا ماں تینو سجدہ کردہ جا رہے آسنا۔ ویکھ لو موت دا وقت قریب ہے، اسی نماز دی پرواہی کوئی نہیں کر دے، فکر ہی کوئی نہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ جناب خبیب رضی اللہ تعالی عنہ نماز نیت لیندے نے، ہاتھ بن لیندے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے جدو جناب خبیب نے محمدی یونیورسٹی دے طالب علم نے ہاتھاں دے اندر ہاتھ کڑیاں لگیاں نے، پیران دے اندر بیڑیاں پئیاں نے، ہاتھ کڑیاں تے بیڑیاں سنے، نبی دے پروانے نے اپنا سر سجدے وچ رکھ دیتا ہے۔ اے تے او سجدہ ہے جن بشر دیاں نوریاں دے اندر تمہ پا دیتیاں نے۔
فرشتیاں دے اندر بشر دی عظمت نو منوایا ہے رب بھی آندے ہونگے میرے فرشتے ہو تسی آندے سو کہ انسان نو نہ بنائی زمین تے جا کے خون خرابہ پیدا کر دے وے گا فرشتے ہو آوی تے میرا ہی بندہ ہے ہاتھ کڑیاں لگیاں نے پر میرے سامنے سجدہ کردہ جا رہا ہے اینج دا دل بناؤ اینج دا دل بناؤ اللہ دی قسم رب دنیا تے بھی راضی ہو جائے گا آخرت والے دن تے رب نے جنت دینی ہے نا اللہ دنیا تے راضی ہو جاندے نے سبحان اللہ نماز نا دل کر دے میں لمبی کر دے ماں میں ذرا پیار تے محبت نل پڑھا پر دل دے اندر خیال آیا خبیب جے نماز لمبی کر دیتی کافر اے ہی نہ سمجھ لینے انہیں موت تو ڈر دیا نماز لمبی کر لئیے جلدی سلام پھیرے آ سولی واسطے تیار ہو گیا کہنے لگے میں حاضر میں رب دے راہ دے اندر جان قربان کرن لئی حاضر سولی تے لٹکا دیتا جاندہ ہے اب ویکھ لو نبی دے پروانے یہ نہیں سی پھانسی نہیں سی دیتا جاندہ کوئی ایدرو تلوار ماردہ ہے کوئی ایدرو نیزہ ماردہ نظر آ رہے ہیں تے جاندیا نے جناب خبیب باندے نے لستو ابالی ہین اقتالو مسلمن لستو ابالی ہین اقتالو مسلمن علا ای شکن کان للہ مسرئی وَذَالِكَ لِذَاتِ الْإِلَٰهِ وَإِن يَشَاء وَذَالِكَ لِذَاتِ الْإِلَٰهِ وَإِن يَشَاء يُبَارِكْ فِي أَوْصَالِ شِلْوٍ مُمَزَّئٍ جناب خبیب رضی اللہ تعالیٰ عنہ آخری ویلائے موت و حیات دی کشمکش دے اندر نے آندے پتا کی نے اے خدا نبی اپنے نو اے خدا نبی اپنے نو دائی سونے گا میرا مکے والے سولے دتائی یار خبیب جو تیرا تے اس گلوں مینوں پائے لامن کیوں تیرے سنگ لائیاں تے کیوں میں واحد رب پجندہ اے ہوئی نے جرم خطائیاں تے نام تیرے تو اے محبوبہ نام تیرے تو اے محبوبہ لاکھ ہوئے جندوارا کترا قطر نہ میرا میں تدوی مول نارا تے قصور والے ہو جناب خبیب رضی اللہ تعالیٰ عنہ جاندے آئے مینوں تو انو ایک سبق دے کے چلے گیا نے اوہ آن والے ہو یاری لائی خبیب اجائیے اوہ نبی نال پیار پانا جیتے خبیب والا پالو نبی نال یاریاں لانیاں جے جناب خبیب ورگیاں لایا جے اوہ یاری لائی خبیب اجائیے
اے جیند جاوے تا جاوے نا پر فرق محبت اندر ہرگز ہرگز آوے آئی تے او لوگ نے جنہ نے اپنے رب نال وعدے کر لینے حشترا من المؤمنین انفسہم و اموالہم بے ان لہم الجنہ انہوں نے اپنی جانا اپنے مال اللہ دے راہ دے اندر قربان کر کے اپنے رب کو لو جنت حاصل کر لے آئے آؤ نا کدی غور کریا کرو نا میرے پاک پیغمبر علیہ السلام دے یارے میرے پاک پیغمبر علیہ السلام دے پیارے پروانے کیسا او نا رب نال پیار پالے آئے آمینہ دے لال علیہ السلام نال محبتاں پالیاں نے آقا علیہ السلام جنگ ہو رہی ہے اور جنگ جدو مٹھی ہوئی نا ختم ہوئے آمینہ دے لال علیہ السلام اپنے پروانے دے نال جا رہنے ویندے نے کیڑا کیڑا جامع شہادت نوش کر کے آئے کیڑا کیڑا بچ کے آئے کیڑا کیڑا زخمی نظر آ رہے آئے میرے آقا علیہ السلام ویندے آئے تاک دے آئے حضرت زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ اینا تے نظرہ پہ جاندیاں نے زمین تے لیٹے نے تے زخمہ نل چور نظر آ رہا نے اینے زخم نے کہ گنے ہی نہیں جا رہا ہے میرے آقا علیہ السلام آویخ لو پیارے زیاد نو کہن لگے اوہ زیاد پیارے آئے اے آخری ویلے ان حالات دے اندر تو کی محسوس کردہ نظر آ رہے آئے تے جناب زیاد بن سکن جواب دین دینے اللہ دے نبی جی منو تے ان حالات دے اندر جنتیاں خوشبواں آ رہیاں نے آوے خلا معمولی گالتے نہیں نائے میرے آقا علیہ السلام فرما رہنے اوہ زیاد آخری ویلے تیری کوئی خواہش کوئی آرزو ہے کوئی تے جناب زیاد کہہ دیو رضی اللہ تعالی عنہ کیسا پیارا جواب دین دینے وہ کیسے نبی دے یار کیسے نبی دے وفادار کہاں لگے اللہ دے نبی جی اپنے مبارک قدم ذرا میرے قریب تے کرو نا آقا کہاں لگے زیاد کی کرے گا میں قریب ہو مانگا کی کرے گا کہاں لگے اللہ دے نبی جی ساما دا پتا کوئی نہیں کیڑے ویلے زندگی دا اختتام ہو جائے ایک وری ذرا مبارک قدم میرے قریب تے کرو نا آقا علیہ السلام تھوڑا جیا جناب زیاد بن سکن دے قریب ہو جاندے نے تے جناب زیاد رضی اللہ تعالی عنہ تھوڑا جیا رڑ دیا آمینہ دے لال علیہ السلام دے پیرا میں اپنا سار مبارک رکھ دین دینے تے آن دینے گلستان میں جا کے ہر گل کو دیکھا گلستان میں جا کے ہر گل کو دیکھا نہ تیری سے رنگت نہ تیری سے بو ہے گلستان میں جا کے ہر گل کو دیکھا نہ تیری سے رنگت نہ تیری سے بو ہے
نکل جائے دم تیرے قدموں کے نیچے، نکل جائے جان تیرے قدموں کے نیچے، یہی میری خواہش یہی آرزو ہے۔ ویکھ لو میرے آقا علیہ السلام دے پیارے یار اپنی جانا اللہ دے راہ دے اندر قربان کر دے نظر آ رہے نے۔ رب بھی کہہ رہے نے ہشترا من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنہ۔ او جنت دا وعدہ جدے اندر جانا ہے، سبحان اللہ سبحان اللہ۔ اب ویکھ لو میرے آقا علیہ السلام دے یاراں نے کنج اپنی جاناں قربان کر دیتیاں نے۔ حضرت حنظلہ کہہ دیو رضی اللہ تعالی، اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ نمی نمی شادی ہوئی ہے، آج پہلا دن شادی دا، رات پئی نا رات پئی تے رات دیاں تاریکیاں دے اندر ویکھ لو نبی علیہ السلام دے پیارے یار کنے تابعدار کنے وفادار اینجنا غسل کرن لگے نے، فجر تو پہلے غسل کرن لگے نے تے نبی دے صحابی دی آواز کرنی پہ گئی، نبی دا پروانہ اعلان کر رہا ہے چلو بھائی جنگ لئی تیار ہو جاؤ۔ جدو نبی دا پیغام کرنی پہ گیا نا، غسل نہیں کیتا، انجی کپڑے پہن کے باہر آ گیا تے بیوی کہنے لگی حضرت غسل نہیں کیتا، باہر آ گیا جے۔ کہنے لگے جے میں غسل کرن لگ پیندا نا، نبی دا پیغام آ گیا کتے نبی دی بے ادبی نہ ہو جائے، مینوں جاندیاں دیر نہ لگ جائے، عرش والا رب کتے میرے تے ناراض نہ ہو جائے کہ نبی دا پیغام آ گیا تو دیر کر دیتی ہے۔ اسی سوچی پہ جانے ہاں نبی دی حدیث آ گئی ہے، انہوں منیے کہ نہ منیے، یہ تے میرے جناب مسلک دے مخالف گل آ رہی ہے، انہوں منیا جائے کہ نہ منیا جائے، یہ میری طبیعت دے خراب ہے، انہوں منیا جائے کہ نہ منیا جائے۔ نبی دے پروانے کیسے، نبی دے تابعدار، نبی دے وفادار، یہ تے جناب حنظلہ نے نا حضرت عبداللہ ابن مسعود کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ جناب عبداللہ بن مسعود نے مسجد آ رہے نے، داخل ہو رہے نے، آقا علیہ السلام خطبہ ارشاد فرما رہے نے۔ آقا علیہ السلام نے فرمایا اجلسو، بیٹھ جاؤ بھائی بیٹھ جاؤ۔ جناب عبداللہ جڑے نے نا جدو نبی دی آواز کرنی پئیے جتیاں والی جگہ تے بہ گیا، آقا دیاں نظراں پئیاں، کہنے لگے عبداللہ اتھے ہی بہ گئے ہیں اگے آجا۔ جناب عبداللہ جڑا جواب دین دے نے نوٹ کرنے والا جے، جناب عبداللہ کہنے لگے اللہ دے نبی جی جدو تواڈی آواز کرنی پئیے اللہ دی قسم ایک قدم ہی چکن دی جرت ہی نہیں رہی۔ مننا تے انہوں آندے نے، اے جے مننا، سبحان اللہ سبحان اللہ۔ تے بیوی ہوئے تے انجدی ہوئے، بیوی کہنے لگی پیارے سرتاج نبی دا پیغام آ گیا ہے، پھر جو کچھ لٹایا جاندہ جے لٹا دیو، اے نہیں آکھیا پہلا دینے پہلی راہتے نمی نمی شادی ہوئی ہے، میرا کون پرسانے حال ہوئے گا، میرا کون پیچھے ہوئے گا، نہ جایا جے جناب نا انجدیاں گلہ نہیں کیتیاں۔ بیوی کہنے لگی سرکار میرے سر دے تاج جاؤ چلے جاؤ، نبی واسطے جو کچھ لٹایا جاندہ جے لٹا دیو،
اگر بچ گئے تے ملاقاتاں ہو جان گیاں، جے شہادت پا گئے جنت وچ ملاقاتاں ہو جان گیاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ پھر نبی دے پروانے چلے گئے، جناب حنظلہ رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دے یار لڑدیاں نے جام شہادت نوش کر گیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے انہاں دی جیڑی بیوی ہے نا آؤندی ہے، کہنے لگی آقا جی میرے خامد نو نا غسل دے لے آجے۔ خیر ہے، فرمایا ہے دیتے فرضی غسل سی واجب سے، اینو غسل دے لے آجے۔ آقا علیہ السلام فرمان دینے حنظلہ دیئے بیویے پریشان ہوندیاں لوڑاں کوئی نہیں، رب نے اینیاں رحمتاں کیتیاں نے، میں اپنے اکھی میں کیا ہے آسمانہ دے فرشتے تیرے حنظلہ نو غسل پہ دین دینے۔ آجے جنہاں نے رب واسطے جانا قربان کر دیتیاں نے، رب واسطے ویکھ لو سب کچھ لٹا دیتا ہے، رب واسطے اپنے بیوی بچیاں نو قربان کر دیتا ہے، مال لٹا دیتا ہے، اپنی جانا اللہ دے رستے دے اندر قربان کر دیتیاں نے۔ اینا لوگاں نالے ویکھ لو رب کہہ رہے نے اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ ویکھ لو میں اپنی بات اختتام دی طرف لے جانا چاہنا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے یار نے پیارے ساتھی نے جدو قرآن سنیا نا رب جنت دے وعدے کر دینے پہ حضرت عمر کہہ دیو رضی اللہ تعالی اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ حج تو واپس آ رہے نے رادیاں تاریکیاں ویلے لیٹے نے زمین تے ایک رب کو لو دعا کرن ڈہنے۔ سبحان اللہ کیسی پیاری دعا، اللہم ارزقنی شہادتن فی سبیلک ووفاتی فی بلد رسولک۔ عرشاں والے ربا منو موت دیوی تے شہادت دی موت دیوی تے نالان دینے اللہ سونے شہادت دی موت بھی آئے تے تیرے نبی دے شہر مدینے ویچ آئے۔ دعا کر کے نا آپ ہی سوچی پہ گئے کہنے لگے عمر مدینے ویچ رہ کے شہادت کمیں مل سکتی ہے؟ شہادت تاں ملے گی دشمن دا جا کے مقابلہ کیتا جائے، جہاد جا کے کیتا جائے۔ عرشاں تو رب بھی آندے ہونگے عمر مدینے دیاں گلہ کرنا ہے، میں شہادت بھی دے مانگا مدینہ ہی نہیں ہوئے گا میرے محبوب پیغمبر دی مسجد بھی ہوئے گی۔ رب آندے ہونگے عمر پہ آ رہے صرف مسجد ہی نہیں ہوئے گی میرے محبوب پیغمبر دا مصلی بھی ہوئے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ او بھی ویلا پھر آیا، میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا، میرے پاک پیغمبر علیہ السلام دے پیارے خلیفہ خلیفۃ المسلمین حضرت عمر رضی اللہ تعالی عنہ اینا روبے اینا دبدبائے کیسر تے کسرا دا جیڑا حکمران ہے نا اودو دا کیسر تے کسرا آج دا امریکہ اپنے آپنو سپر پاور کہلوان والا، حالا سپر پاور کون ہے؟ اچھی بولو کون ہے؟ او تے مرضیاں والا ہے، جنو چاہوے تخت دے دے وے، جنو چاہوے
تختاں تو لا کے تے جیلے سٹ دے وے وہ تے اپنیاں مرضیاں والا ہے وہ اپنیاں قدرتاں والا ہے اپنیاں حکمتاں والا ہے سبحان اللہ کیسر تے کسرا دا جڑا بادشاہ ہے نا وہ آندہ ہے میرے سامنے عمر دا نا نہ لیا کرو جدو عمر دا نا سننا میرے تے لرزہ تاری ہو جاندہ ہے اینا روب اینا دبدبا صرف نا دئی اور جدو دل دے اندر رب دا ڈر ہوئے نا رب او دا ڈر لوکاں دے دلاں دے اندر دشمناں دے دلاں دے اندر پیدا کر دیں دے ایک آن والا آیا نا کہنے لگا اینا بڑا بادشاہ میں ویکھنا چاہنا ماں اس حکمران نو عمر دا نام بڑا سنیا بجد ہے آیا مدینے دے اندر تے زین اے لے کے آیا مدینے وڑ دیا نے پوچھن دی لوڑی نہیں پئے گی منو عمر دا محال نظر آ جانا ہے عمر دی کوٹھی نظر آ جانی ہے پوچھن دی لوڑی نہیں پہنی آیا نا تے کوئی واضح اثار نظر نہیں آ رہا ہے تے پریشان ہو کے نا پوچھ دے کہ بی بی دے کولو بی بی عمر نو ملنا چاہنا او دا محل کیڑا ہے او دی کوٹھی کیڑی ہے بی بی کہن لگی وے آن والے آئے آؤ مسجد نبوی دے کچے سینتے جیڑا سرانے اٹ رکھ کے ستے ہے او عمر نظر آ رہے آئے حیران ہو گیا کہنے لگا میں اس عمر نو نہیں ملنا کہنے لگی کنوں ملنا ہی کہنے لگا میں اونوں ویکھنا اونوں ملنا جدا نا سن کے کیسر تے کسرا بھی کام جاندے نے کیسر تے کسرا تے لرزہ تاری ہو جایا کر دے میں اس عمر نو ملنا چاہنا ماں سبحان اللہ تے بی بی آندھی ہے وے آن والے کملے آئی تے او عمر ہے آئی تے امیر المومنین ہے جدا نا سن کے کیسر تے کسرا کام جاندہ ہے تے آن والا جیڑا نا آن والا اوتھے ہی کھلوتا ہے کہنے لگا آج مینوں پتہ لگ گیا ہے جیڑا رب تو علاوہ کسے کولو ڈردہ نہیں ہو دے کولو سارا جہان پہ ڈردہ ہے جدو دل دے اندر رب دا ڈر آئے ساڑھے حکمرانہ دے دلان دے اندر امریکہ تے امریکہ دا ڈر پیدا ہو گیا ہے تے جدو اینا کولو ڈریے نے تے پھر کچھ نہیں بندہ جدو رب دا ڈر پیدا ہو جائے تے پھر بڑیاں سپر پاور جیڑیاں طاقتاں نے اونا دے دلان دے اندر رب حکمرانہ دا ڈر پیدا فرما دیں دے نے اے عمر نے دعا کر دینے اللہ شہادت دی موت مدینے دی چاہنا میں سبحان اللہ جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک ویلا وہ بھی آیا مسلے تے آئے نماز پڑھان لگے نے فجر دی نماز ہے ہاتھ سینے تے بن لینے اللہ اکبر اجے پڑھ دینے الحمدللہ رب العالمین اجے سورہ فاتحہ شروع کیتی ہے تے جیڑا ابو لولو مجوسی بھائی ایمان ہے نا ممبر دے پیچھے چھپے ہے اے دے ہاتھ دے اندر ایسا خنجر ہے جدے دوہاں پاسے درمیان دے اندر موٹھے دوہاں پاسے خنجر ہے جناب عمر دے پیڑ دے ناپ دے زخم لگاندہ جا رہے ہیں ایک بات عقیدے دیئے بھی نوٹ کر کے لے جاؤ جے آئیے جناب عمر دی ناپ دے زخم لگے نے ہاتھ اگر ناف تے بننے ہوندے نا تے پھر زخم ہتھاں تے لگ دے ناف تے زخم لگے نے پتہ لگا عمر نے ہاتھ سینے تے بننے نے
ہاتھ اتے سینے تے بننے نے تاں نیچے ناپ تے زخم لگے نے جناب عمر رضی اللہ تعالی عنہ ڈگ دیاں کیسے نبی دے پیارے یار نے ڈگ دیاں حضرت عبد الرحمن ابن عوف دا بازو پکڑ کے مسلح تے کھڑیاں کر دیندے نے یہ بھی پتہ ہے موت واقع ہو سکتی ہے پر ویکھ لو نبی دے پیارے پروانے امیر المومنین وقت دے حکمران مسلح تے تڑپ دینے پہتے صحابہ نماز ادا کر رہنے آئی تے او نبی دے پیارے یار نے جنہ ثابت کیتا ہے ان صلاتی و نسکی ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین نماز بھی رب لئی قربانی بھی رب لئی مرنا تے جینا عرش والے رب واسطے وے اے او لوگ نے جنہاں نے رب نال وعدے کر لینے سودے کر لینے حشترا من المؤمنین انفسہم و اموالہم بے ان لہم الجنہ اللہ فرماندے نے اپنی جانا اپنے مال میرے راہ دے اندر قربان کر دیو اے تسی لٹا دے وہ جنت دا وعدہ میں رب تواڈے نال کردا جا رہا ہاں اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین جزاکم اللہ احسن الجزا انشاءاللہ آئندہ اتوار ایسے مسجد اندر قاری قرآن محترم جناب حضرت مولانا قاری عبد الرحیم کلیم صاحب آف ڈیرہ غازی خان انشاءاللہ درس قرآن ارشاد فرمان دے انشاءاللہ آئندہ اتوار ایسے مسجد اندر قاری قرآن محترم جناب حضرت مولانا قاری عبد الرحیم کلیم صاحب آف ڈیرہ غازی خان انشاءاللہ درس قرآن ارشاد فرمان دے تمام دوست احباب شوق نال محبت نال تشریف لے آنا اور انشاءاللہ آئندہ اتوار تمام احباب واسطے ناشتے دا انتظام الحمدللہ ہو چکے ہیں انشاءاللہ آئندہ اتوار بھی ناشتہ کروایا جائے گا اور آج انشاءاللہ دعا تو بعد تمام بھائیاں کے گزارش کرانگا مسجد حال دے اندر دسترخوان لگا تمام بھائی مسجد حال دے اندر تشریف رکھن تمام احباب ناشتہ کر کے پھر جان اور جس میرے بھائی نے ناشتے دا اہتمام اور انتظام کیتا ہے ویسے تا نیکی تا وہی ہوندی ہے جڑی آندے نے بھی ایک ہاتھ نال کریے تے دوجے نو پتہ نہ لگے تو مگر یہ ہے بھئی میں اس واسطے ذرا نام لے لینا تو دوستاں دے دوسرے بھائیاں دے دل دے اندر بھی شوق پیدا ہو جائے یار میرے بھائی نے نیکی دے اندر اگے نکلیا مینوں بھی اگے نکلنا چاہیے نیکی دے اندر تا مقابلہ کرنا چاہیے اسی کرنے ہیں دنیا دے اندر مقابلہ آنے ابھی یہ میں نے چنگی موٹر سائیکل لے لی میں تو 125 لے کے ہی چھڑاں گا انہیں کار لئی میں فلانی کار لواں گا ساڈا مقابلہ دنیا دی حد تک نیکی واسطے ساڈا مقابلہ کوئی نہیں ساڈا مقابلہ کس طرح ایک چھوٹی جی میں بات سنا دیں کوئی مثال یہ کہندے نے ایک بندہ نا دریا تے بہ کے اللہ اللہ کردا سی تے دوسرا جڑا بندہ انہیں ویکھیا تے وہ بھی جا کے نا اون دے برابر تے مسلح ڈا کے وہ بھی اللہ اللہ شروع کر دتی اون اللہ سونے انہیں تے آن کے کھلر پا دیتا ہے تو انہوں کہو ذرا سائیڈ تو ہو جا اللہ نے فرمایا یار تینوں جو چاہیے نا تینوں ملے گا اس میرے بندے نو تنگ نہ کر دوسرا دن ہویا وہ پھر بیٹھا عبادت کر رہا انہیں جا کے رتی اور مسلح کے ڈا کے نا اچھی اچھی شروع ہو گیا انہیں اللہ سے انہیں آیا تو پھر آ گیا اللہ نے فرمایا بھی 10 تینوں کی چاہیے کہندہ نہ انہوں دے نہ مینوں دے ایک ہی ہے حسد کی ہے
ਸਾਡਾ ਇਹ ਅਭੀ ਇੱਕ ਭਰਾ ਕੋਲ ਕਿਉਂ ਚੰਗੀ ਚੀਜ਼ ਆ ਗਈ ਤੇ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਖੋ ਕੇ ਮੇਰੇ ਕੋਲ ਆ ਜਾਏ। ਉਹ ਯਾਰ ਤੂੰ ਦੁਆ ਕਰ, ਹਾਂ ਜਿਸ ਰੱਬ ਨੇ ਉਹਨੂੰ ਦਿੱਤੀ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਰੱਬ ਦੇ ਸਕਦਾ, ਤੈਨੂੰ ਵੀ ਰੱਬ ਦੇ ਸਕਦਾ। ਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਨੇਕੀ ਦੇ ਅੰਦਰ बढ़ चढ़ के एक दूसरे तो अगे निकलना चाहिए। अज का जड़ा नाश्ता मेरे भाई हाफिज मोहम्मद नदीम साहब उन्होंने माशाअल्लाह और मोहतरम हाफिज मोहम्मद इलियास साहब इन्होंने माशाअल्लाह अज नाश्ते का एहतमाम और इंतजाम किया। इन्हां वास्ते खसूसी तौर पर दुआ फरमाना और इन्हां दी वालदा दी तबीयत कुछ ठीक नहीं, उन्हां वास्ते भी खसूसी तौर पर दुआ फरमाना और इन्हां दे वालदे मोहतरम अल्लाह कोल टुर गए ने, अल्लाह कोल पहुँच गए ने, उन्हां वास्ते भी खसूसी तौर पर दुआ फरमाना। अल्लाह पाक उन्हां दे दर्जात बुलंद फरमाए। और जिन्हां जिन्हां ने भी दुआ दा किया है, काफ़ी अहबाब कहते हैं मगर हर एक दा नाम लेना टाइम काफ़ी चाहिए होंदा है। मैं तमाम भाइयों वास्ते इज्तिमाई तौर पर कारी साहब अगे गुजारिश करांगा खसूसी तौर पर दुआ फरमान। इंशाअल्लाह अज मगरब की नमाज तो बाद जामिया मस्जिद फातिमा करीम रुकनपुरे के अंदर वलिया कामिल मोहतरम जनाब हज़रत मौलाना मोहम्मद इस्माइल साहब मीर मुहम्मदी हाफिज़हुल्लाह ताला इंशाअल्लाह दरस कुरान अरशाद फरमान दे। मोहतरम जनाब हज़रत मौलाना हाफिज़ मोहम्मद याहिया साहब अजीज़ मीर मुहम्मदी रहमतुल्लाह अलैह दे बेटे हाफिज़ मोहम्मद इस्माइल मीर मुहम्मदी साहब जामिया मस्जिद फातिमा करीम के अंदर इंशाअल्लाह मगरिब दी नमाज तो बाद दरस कुरान अरशाद फरमान दे। तमाम भाई दुआ करके नाश्ता करके फिर जाएं। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आकिबतु लिल मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला रसूलिहिल करीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। अज़हिबिल बास रब्बन नास वश्फि अंत शाफ़ी ला शिफ़ा इल्ला शिफ़ाउका शिफ़ा ला युग़ादिरु सकमा। अल्लाह करीम जितने मुसलमान बीमार ने अपनी रहमत नाल तंदुरुस्तियां अता फरमा। अल्लाह बीमारां नू अपनी रहमत नाल शिफाए कामिला अता फरमा। ए मेरे अल्लाह दुनिया दे अंदर दवाखाने बड़े ने पर शिफा खाना ही कोई है जो तेरे कोल है। अल्लाह जो जो भी बीमार ने अपनी रहमत नाल शिफा अता फरमा। ए मेरे अल्लाह दुखियां दे दुख दूर फरमा, परेशाना दियां परेशानियां दूर फरमा। अल्लाह जो साडे प्यारे सानू जुदाइयां दे गए उन्हां दी मगफरत फरमा। करवड़ करवड़ जन्नतुल फिरदौस चाला मुकाम अता फरमा। ए मेरे अल्लाह जिन्ना मापियां कोल औलाद नहीं नेक औलाद अता फरमा। जिन्ना भैनां दे वीर नहीं नेक वीर अता फरमा। अल्लाह मेरे मुल्क दे हालात नू बेहतर फरमा। अल्लाह पाकिस्तान दे अंदर निज़ाम इस्लाम कायम फरमा। ए मेरे अल्लाह जब तक जिंदा रखी इस्लाम ते रखी, मौत आए ते जुबान ते कलमा नसीब फरमा। खात्मा बिल खैर फरमा, खात्मा बिल ईमान फरमा। अल्लाह ये अपने कर मुर रही दुनिया तक लई आबाद फरमा। दिन दुगनी रात चुगनी तरक्की अता फरमा। अल्लाह जो इस मस्जिद दे मुआविनीन ने अल्लाह इन्हां दे कारोबार माल जान दे अंदर बरकतां फरमा। अल्लाह मेरे भाई कारी अब्द शकूर साहब दियां मेहनतां मुहब्बतां अपने दरबार दे अंदर मकबूल व मंजूर फरमा। ये मेरे अल्लाह हफ्ते बाद दरस दा प्रोग्राम करवांदे ने। अल्लाह जो साथी तावन करदे ने, नाश्ते दा इंतजाम करदे ने। अल्लाह इन्हां दे कारोबार माल जान दे अंदर बरकतां पैदा फरमा। अल्लाह दुनिया ते रज रज के ज़म-ज़म पिला, क़यामत वाले दिन अपने नबी दे हथों जामे कौसर नसीब फरमा। अल्लाह बार बार अपने
اپنے گھر بیت اللہ دی زیارت نصیب فرمائے اللہ مسجد نبوی دی حاضری نصیب فرمائے اللہ ساڈا سارے دانا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر قبول فرمائے رب وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.